دی تربیت کیسی کیتی ہے، او دولن بنن لگیاں کنجری دی کاپی کردی ہے یا فاطمہ زہرا دی کاپی کردی ہے؟ ہن دیکھیا جائے گا جدوں او دولا بن رہا ہے تو اس نو زمانے دا کوئی ایکٹر او دا کردار یاد آندا ہے یا علی المرتضی دا کردار یاد آندا ہے؟ اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علیہ وسلم آپ دا فرمان پاک ہے، حضور فرماندے نے کہ جو بھی بلند آواز نال درود پڑھے گا او دے دل وچوں منافقت ختم ہو جائے گی۔ درود پڑھنا حکم خداوندی ہے اور اہل سنت و جماعت دی محافل دی یہ خوبی اور حسن ہے کہ ساڈے ہاں درود کسے نو ساڑن واسطے نہیں پڑھیا جاندا بلکہ کلیجہ ٹھارن واسطے پڑھیا جاندا ہے۔ درود پڑھن دے بہت سارے مقاصد نے، ایک مقصد ایسا ہے کہ جس نو صرف عشاق جاندے نے کہ درود پڑھیے تو پتہ چلدا ہے کہ شہد بھی اتنی مٹھاس نہیں منہ نو دیندا کہ جتنا محمد نام دیاں میماں منہ نو میٹھا کردیاں نے۔ ان کا نام لبوں پر آئے میٹھا میٹھا منہ ہو جائے، تو ذرا اپنا منہ میٹھا کرن واسطے با آواز بلند درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ و علی آلکہ و اصحابکہ یا سیدی۔ زینت محفل بزرگ عالم دین مجاہد ملت حضرت علامہ حافظ محمد اسلم چشتی صاحب گولڑوی زیدہ مجدہ، عالی مرتبت معزز علماء کرام، حاضرین محفل، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ انتہائی محبت فرمان والے بھائی، خطیب اسلام حضرت علامہ حافظ محمد عثمان اسلم نقشبندی صاحب، امام مسجد حاضہ، آپ نے بڑی محبت دے نال اس خواہش دا اظہار فرمایا کہ عاشق مدینہ محمد نعمان مرزا آپ دی شادی خانہ آبادی دے موقع تے ایک ایسی محفل سجائی جا رہی ہے کہ جس دے اندر حضور دی محبت و شریعت دا پیغام بھی حضور دے غلامہ تک پہنچایا جائے۔ خواہش ہے کہ اس محفل دے اندر تو حاضر ہو۔ کریم مالک نے کرم فرمایا، مینوں وعدہ مطابق حاضری دی سعادت نصیب ہوئی۔ اللہ کریم آپ نو اور مینوں بھی اپنے گھر حاضری دی جو توفیق عطا فرمائی اس تے اجر عظیم عطا فرمائے، اور جس طرح انسان دی دعوت تے سانو مسجد پڑھن دی توفیق عطا فرمائی، اسی طرح اپنی دعوت تے نماز دے وقت بھی مسجد پڑھن دی توفیق عطا فرمائے۔ اس خاندان نو، دولا دے بزرگاں نو، انہاں دے پورے خاندان نو میں اس موقع تے مبارکباد پیش کراں گا کہ جنہاں نے اپنی خوشیاں اپنے نبی دے نام لگائیاں نے۔ جس معاشرہ دے اندر میں اور آپ رہ رہے ہیں، اس معاشرہ دے اندر سانو ہمیشہ دکھ اور غم اور پریشانی دے موقع تے رب یاد آندا ہے، اور اس معاشرہ دے اندر اپنی خوشی دے موقع تے دین دا ذکر کرنا، اسلامی محفل قائم کرنا، سرکار دیاں باتاں کرنا، اور شادی دے کچھ لمحات نو مسجد دے اندر یا ایسی جگہ تے کہ جتھے ذکر مصطفیٰ کریم ہو رہا ہوئے، ایک کم بہت زیادہ مشکل ہے۔ اتنا مشکل ہے کہ خاندان دے اپنے لوگ ہی جس طرح مینڈک اچھل دے نے اس طرح اچھل اچھل کے تو ایک بات کہندے نے کہ کدی شادیاں بھی انج ہوئیاں نے، کیونکہ مزاج ایک ایسا بن گیا ہے کہ جب تک ناچ گانا نہیں ہوئے گا، جب تک شریعت دی بغاوت نہیں ہوئے گی، جب تک دین نال ٹکراؤ نہیں ہوئے گا، جب تک اپنی طبیعت دے مطابق اسی معاملات نہیں کران گے تو شاید لوگ سمجھدے نے کہ خوشی نہیں ہو سکتی، حالانکہ حقیقی خوشی اسے وچ ہے کہ زمانہ پاویں ناراض ہو جاوے، ایک مکین گنبد خضرا راضی رہنا چاہیے ہے۔
اپنے آقا دے نال اپنا تعلق استوار رہنا چاہیے. اساں نے کچھ اپنیاں پہچاناں بنائیاں ہوئیاں نے. ایک ساری پہچان یہ ہے، میرے کول جمعہ تے ایک دفعہ ایک دوست آئے اور کہنے لگے کہ میں جس علاقے چ رہنا ہے اس علاقے چ ایک چودھری صاحب نے، میں تو انہاں نو دنیا دار سمجھدا سا، لیکن حضرت صاحب میں تو دیکھیا وہ تے بہت دیندار لوگ نے، دولت مند ہونے دے باوجود بھی بہت دیندار لوگ نے. تو میں نے پوچھیا جی تساں انہاں دی دینداری کس طرح چیک کیتی ہے؟ تو کہنے لگے جی کہ چودھری صاحب دے ابا جی فوت ہو گئے سن. تو کل دی محفل میں نے کل دیکھی ہے تو عجیب رنگ سی، اتنے علماء تشریف لے آئے، اتنا قرآن پڑھیا گیا، لکھاں دے حساب نال کلمہ اور لکھاں دے حساب نال درود اور 500-700 دفعہ قرآن پاک دے ختم. تو میں تو کل دیکھیا کہ وہ بہت دیندار نے. تو میں نے کہا کہ میرے بھائی اگر ناراض نہ ہو وہ تو اس بندے دا نام دس سکتے ہو کہ جس نے تانوں یہ سمجھایا ہے کہ دینداری کل تے چیک ہوندی ہے؟ اس بندے دا نام دس سکتے ہو کہ جنہیں دسیا کہ چیلم اور فوتگی دے موقع تے دینداری چیک کیتی جاندی ہے؟ میں کہا خدا دے بندے خود سوچ، گویاں دا بھی کوئی مر جاوے تے اتھے گویہ تے جنازہ نہیں پڑھائے گا، مولوی نہیں پڑھانا ہے. بانڈاں دا کوئی مر جائے، میراسیاں دا کوئی مر جائے تو کل دے موقع تے ہون انہاں نے شفاء اللہ یا عطا اللہ نو نہیں بلانا، ہون اپنے محلے دے علماء نو بلان گے، کیونکہ ہون فوتگی دا معاملہ ہے. ہون تے پتہ ہے نا، ہون قبر دیاں کنداں میں چلا گیا ہے، ہون گھر کھلوتی پراڈو تے کم نہیں آئے گی، پر غلاف وچ لپٹیا محمد دا قرآن کم آ جائے گا. ہون او دے گھر وچ پیا سونا تو کم نہیں آئے گا، مگر زبان نال پڑھیا درود و سلام کم آ جائے گا. تو جدوں کوئی دوسرا راستہ ہے ہی نہیں اس تو علاوہ، کل تے آنا ہی علماء نے ہے، تو دینداری کل تے چیک نہیں ہوندی. اگر کسے دا دیندار ہونا چیک کرنا ہے نا تو پھر شادی دے موقع تے چیک ہوئے گا، یا جدوں بیٹی دی ڈولی گھروں نکل رہی ہے ادوں چیک ہوئے گا، یا جدوں بیٹے دی بارات جا رہی ہے ادوں چیک ہوئے گا کہ دولت ہے سی، پیسہ ہے سی. ہن دیکھیا جائے گا انہیں بیٹی دی تربیت کیسی کی ہے، وہ دولن بنن لگے ہاں کنجری دی کاپی کر دی ہے یا فاطمہ زہرا دی کاپی کر دی ہے. ہن دیکھیا جائے گا جدوں وہ دولہ بن رہا ہے تو اس نو زمانے دا کوئی ایکٹر او دا کردار یاد آندا ہے یا علی المرتضی دا کردار یاد آندا ہے. ہن دیکھیا جائے گا کہ دین نال کتنا تعلق ہے. لیکن اس معاشرہ دے اندر ایک بڑا عجیب جیا مزاج جے، بیٹا اگر فیل ہو جائے نا تو جا کے پوچھو با بیٹا کیوں فیل ہویا، تو کہنے گے جی اللہ دی مرضی. زمین بیچی سی اور بیٹے نو باہر بھیجنا سی، لیکن معاملات نہ ہو سکے، ویزا نہ ملیا، 2 نمبری ہو گئی، دھوکا ہو گیا، تو کہندے نے اللہ دی مرضی. کوئی بھی کام کیتا اودے اندر نقصان ہو گیا تو کہندے نے اللہ دی مرضی. لیکن کوئی بیٹا اگر فرسٹ ڈویژن لے کے پاس ہویا ہے نا تے کوئی مبارک دین جائے گا تو بندہ کہے گا جی میرے پتر محنت ہی بڑی کیتی ہے. فیل ہویا تو ناکامی رب دی مرضی تے چلی گئی، پاس ہویا تو محنت پتر کیتی ہی بڑی ہے. بندے نے مکان چنگا بنا لیا تو میں جناب بڑی محنت کیتی، میں کاروبار کیتا، میں باہر گیا، میں اپنیاں زمیناں بیچ کے بچے واسطے ویزے دا انتظام کیتا. ساریاں کامیابیاں بندہ اپنے نال لاندا ہے اور ناکامیاں تے اللہ دی مرضی. او کدی آکھیا کر جو میرے گھر چولہے پہ جلدے نے میری محنت دا نتیجہ نہیں، میرے رب دی کرم نوازیاں دا نتیجہ ہے. اور میرے رب نے میرے تے احساناں دے دروازے کھولے نے. او اج ایک ریڑھ دی ہڈی دا موڑا ہلا دے وے نا تو پھر میریاں جوانیاں کسے کم دیاں نہیں رہندیاں. تو حضرات گرامی، ایسے ماحول وچ محفل دا انعقاد کرنا اور اپنی شادی دے موقع تے سرکار دا ذکر کرنا، میں پھر انہاں نوں مبارکباد پیش کردا ہاں. اج دا جو دن ہے اسلامی لحاظ دے نال بڑی عظمتاں اور برکتاں والا دن ہے. رجب شریف دا مقدس مہینہ ہے اور اس مہینے نوں بہت ساریاں نسبتاں حاصل نے. گفتگو تو میں نے کرنی ہے جس واسطے میں حاضر ہوئے، میں نے ایک واقعہ دا حکم بھی دیتا گیا ہے، لیکن میں تھوڑا جیا کیونکہ کہندے نے کہ پھل موسم دا اور گل ویلے دی، تو تھوڑی جی وہ بات سمجھانا چاہتا ہے. رجب شریف دا مقدس مہینہ ہے،
اس مہینے نو اگر تسی اختصار دے نال ادی پہچان کراؤ کہ رجب دا تعارف کیا ہے، تو اختصار دے نال رجب دا تعارف یہ بنتا ہے کہ ادا پہلا اشرا ولی دا ہے، دوسرا اشرا علی دا ہے، اور تیسرا اشرا نبی دا ہے۔ پہلے اشرے دے اندر چشتیاں دے بادشاہ خواجہ معین الدین چشتی اجمیری دا عرس ہے، دوسرے اشرا دے اندر حضرت مولا کائنات علی المرتضی آپ دی ولادت ہے، اور تیسرے اشرے دے اندر شب معراج ہے۔ آقا کریم نے اپنے سر دی اکھاں نال جاگدیاں اپنے اللہ دی زیارت بھی فرمائی اور اپنی گناہگار امت دی بخشش دے وعدے بھی لے۔ اگر تھوڑا جیا اس نو تفصیل نال بیان کرا، مکمل تفصیل نال نہیں، تھوڑا جیا، تو اس دے ہر دن نو، رجب دے ہر دن نو کوئی نہ کوئی نسبت حاصل ہے۔ یکم رجب نو حضرت امام محمد باقر آپ دا یوم ولادت ہے۔ 3 رجب نو حضرت اویس کرنی آپ دا عرس منایا جاندہ ہے رحمت اللہ تعالی علیہ۔ اس جگہ تے ایک بات کرنی میں ضروری سمجھدا ہے کہ ایسی محافل دے اندر ضرور کوئی نہ کوئی اصلاح دا پیغام ہونا چاہیے۔ اویس کرنی او عظیم شخصیت نے، اور جو بات میں کر رہے ہیں کسی عام آدمی نے لکھی بھی نہیں، امام مسلم نے لکھی ہے مسلم شریف دے اندر۔ اور جو علم حدیث نال تعلق رکھتے نے انہوں نے پتہ ہے کہ قرآن تو بعد افضل کتاب بخاری ہے، لیکن بہت سارے آئمہ بخاری نالوں بھی امام مسلم دی مسلم شریف نو زیادہ اہمیت دیندے نے۔ حدیث پرکھن دا، حدیث دا جو معیار آپ نے قائم کیتا ہے امام مسلم نے، بعض علماء دے نزدیک وہ امام بخاری تو بھی اعلیٰ ہے۔ ویسے سیاہ ستہ وچ دوسرا نمبر ہے مسلم شریف دا، اور امام مسلم امام بخاری دے شاگرد بھی نے، تو بہت عظیم کتاب ہے۔ او دے اندر لکھدے نے کہ آقا کریم مسجد نبوی دے ممبر تے بیٹھے نے، حضور نے اپنی قمیض مبارک دے بٹن بھی کھولے، اور جس طرح بندے نو اچانک کوئی بڑی پیاری خوشبو آوے نا تو بندہ اس نو بڑے پیار نال سونگدا ہے، محسوس کردا ہے۔ حضور نے اس طرح کوئی چیز سونگی، پیار بھرا سانس لیا، تو صحابہ نے عرض کیتی آقا کی سونگ رہے ہو، کی محسوس فرما رہے ہو؟ کیونکہ حضور دے غلاماں نو پتا سی کدی کدی جو ساڈی اکھ نہیں دیکھدی ہوندی انہوں مصطفیٰ دیکھ لیندے نے، کدی کدی جو اسی محسوس نہیں کردے انہوں مصطفیٰ کریم محسوس کر لیندے نے، کدی کدی جو ساڈی قوت شامہ وچ نہیں آندا وہ حضور دی قوت شامہ وچ آ جاندا ہے۔ تو آقا کی محسوس کر رہے ہو؟ تو حضور نے فرمایا کہ یمن دے اندر میرا ایک عاشق رہندا ہے، اویس بن عامر اس دا نام ہے، بڑی ہی میرے نال محبت کردا ہے، تو میں نو اس دے پیار دی خوشبو آ رہی ہے، میں نو اس دے پیار دی۔ صحابہ نے عرض کی آقا اتنی محبت کردا ہے تو یمن اتنا دور تو نہیں، آ کے آپ دا صحابی کیوں نہیں بندا، آپ دی زیارت کیوں نہیں کردا، آپ دی محفل وچ کیوں نہیں بیٹھدا؟ تو حضور نے فرمایا کہ ضرور آندا، مگر اس دی ماں اکھاں تو نابینی بھی ہے، عمر بھی زیادہ ہے، ضعیف بھی ہے، اور اس تو علاوہ ماں دی خدمت کرنے والا بھی کوئی نہیں۔ تو آقا کریم نے فرمایا ماں دی خدمت او دے راستے دی رکاوٹ ہے، اور ماں دی خدمت واسطے او رکیا ہے، اور میرے کول نہیں آندا۔ چلو او نہیں آندا تو تسی میرا جبہ تے او دے تک پہنچا سکدے ہو نا۔ آقا نے جبہ اتاریا اور فرمایا کہ اے جبہ اس تک پہنچا دینا، اور اس نو کہنا کہ میری امت دی بخشش دی دعا کرے۔ پھر ایک وقت آیا کہ حضرت علی اور حضرت عمر رضی اللہ تعالی عنہما دونوں وہ جبہ لے کے پہنچے۔ جس بات واسطے میں نے اس بات نو شروع کیتا اور حضرت اویس دا تذکرہ کیتا، وہ اے ہے کہ اس واقعہ دے اندر انہاں دی محبت دا جو بیان حضور نے کر دیتا کہ میرے نال کتنا پیار کردا ہے، لیکن ایک بات سمجھن والی ہے کہ آقا کریم نے فرمایا ماں دی خدمت کردا ہے اس وجہ تو نہیں آندا، جاؤ اودے کولو میری امت دی بخشش دی دعا کراؤ۔ تو میرے آقا نے ایک پیغام دیتا، تانوں پتہ چلے نا کہ کوئی ماں باپ دی خدمت پیا کردا ہے تے اودے کولو جا کے دعا کرایا کرو، ماں دی خدمت دی وجہ تو اللہ اودی دعا قبول فرما لیندا ہے۔
اگر اپنیاں دعاواں قبول کرانا چاہتے ہو تو کدی کدی ماں باپ دے قدماں وچ بیٹھ کے انہاں دے پیر دبا کے دعا کیتی کرو، انہاں دی خدمت کر کے دعا کیتی کرو۔ میرے بھائیو، او ولی حضرت با یزید بسطامی کے جنہاں دا مقام اہل علم فرماندے نے کہ جس طرح ملائکہ وچ جبرائیل دا مقام ہے، اس طرح فرشتیاں وچ ولیاں وچ حضرت با یزید دا مقام ہے، لیکن با یزید فرماندے نے عبادت وچ کمی کونی سی، پر اکھاں دے پردے عبادت دی وجہ تو نہیں اٹھے، ماں دی خدمت دی وجہ تو اٹھے نے۔ تو اپنے والدین دی خدمت کرو۔ میرے آقا فرماندے نے جو ماں باپ دی خدمت کردا ہے اللہ کریم دیاں دعاواں قبول کردا ہے۔ اور دوسری یہ بھی بات حضور نے دسی جو اس دے اندر سمجھن والی ہے کہ کدی کدی اپنے عملاں تے مان نہیں کرنا چاہیے، کسی چھوٹے کولو بھی دعا کرا لینی چاہیے، کدی کدی کسی چھوٹے کولو بھی دعا کرا لینی چاہیے ہے۔ امام الانبیاء نے جو ہاتھ چک دین تو رب کائنات دا نظام بدل دیندا ہے۔ اور پھر جبہ لے کے کون جا رہے نے؟ حضرت علی جا رہے نے، حضرت عمر جا رہے نے۔ ہن اویس سید التابعین ہے، لیکن سارے ولی مل جان تو ادنا صحابی دا مقابلہ نہیں کر سکتے۔ علی تو پھر علی ہے اور عمر، کیا مقام ہے دونوں دا۔ یہ جا کے کہہ رہے نے تسی دعا کرو تو کدی کدی نہ کسے دے اچھے اور خالص عمل دی وجہ تو اس کو دو بھی دعا کرا لینی چاہیے۔ آج ساڈے ہاں پتہ یہ مزاج کیسا ہے کہ تسی تنہائی وچ کسی نعت خان کولو دوجے نعت خان دے متعلق پوچھ لو کہ فلاں نعت خان کیسا ہے، تنہائی وچ پوچھ لو ذرا، تے پھر وہ تانوں اودے نہ عیب گناوے گا، کیونکہ نعت خان سمجھدا ہے کہ میرے تو بڑا نعت خان ہی کوئی نہیں۔ تسی کسی خطیب کولو دوجے خطیب دے متعلق تنہائی پوچھ لو، اس دیاں غلطیاں گنوائے گا، انہوں تے بولن دا چج ہی نہیں آندا، خطابت تو مینوں آندی ہے۔ تسی کسی پیر صاحب کول دوجے پیر دی گل کر کے دیکھو، ہن تے دو سکے بھائی نے نا، تے ایک بھائی نو مل کے دوجے کول جاؤ تو کہندے نے تو تے جنت جا ہی نہیں سکدا، تو انہوں کیوں جا کے ملے ہیں؟ یعنی مزاج ایسے بن گئے۔ لیکن جو صبغت اللہ دی رنگینی لے کے بیٹھے ہوندے نے نا، اور جنہاں نے نبی پاک دی غلامی اپنائی ہوندی ہے، وہ لوگ پھر اندر حسد نہیں رکھتے، بلکہ وہ دوسرے دی عزت جو اللہ نے عطا کیتی ہوندی ہے انہوں ہضم کرن دا مزاج رکھتے نے۔ میرے آقا کریم نے فرمایا، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری نو جدو مدینہ پاک حاضر ہوئے، کیونکہ 6 رجب نو آپ دا عرس بھی ہے، تو یہ بھی بات عرض کرنا چاہنا ہے کہ معین الدین نو فرمایا جاؤ میں تو انہوں اجمیر دا والی بنا دیتا ہے۔ پھر حضور غوث اعظم کول گئے، غوث اعظم نے فرمایا ٹھیک ہے میں تربیت کر دیتی ہے، ہندوستان دی سرحد تے ایک اللہ دا شیر لیٹے ہے، اس کول رک جانا ہے، وہ جب تک اجازت نہ دے اگے نہیں جانا۔ حضور اس شیر دا نام دسو، فرمایا داتا علی حجویری کیا جاندہ ہے۔ داتا علی حجویری کو رک جانا ہے، اگر وہ زندہ ہوندا تو میں اودی بیعت کردہ، اتنا بڑا اللہ دا ولی ہے۔ تو خواجہ صاحب آ کے رک گئے، 40 دن چلا کٹیا، اور 40 دنوں میں جو دیکھیا جان تو پہلے ذرا دیکھو بھائی، کسے دی تعریف کرنی اوکھی بڑی ہے، کسے دی تعریف کرنی مشکل ہی بڑی ہے، لیکن 40 دن جو تنہائی بھی خواجہ نے دیکھیا سی کیا لوگوں 90 لاکھ نو کلمہ تے میں پڑھانا ہے، پر جدے کول میں بیٹھا رہا ہے گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کسارا پیر کامل کامل آرا رہنما۔ کسی دی تعریف کرنا اوکھا ہی بڑا جے، اج تو حسد نے مار مکایا ہے۔ اج تو کسے واسطے نا اسی تعریف صرف خودی کردے ہاں جدی جیب چوں نوٹ نکلدا ہوگی۔ اسی تے نوٹ پیچھے شرابیاں نو بھی عاشق رسول کہہ دیندے ہیں، اتھے تے نوٹ پیچھے عیاشاں نو بھی جناب بہت بڑا چڑھا کے انہاں واسطے کیا جاندا ہے، جنوں تصوف دی ہوا نہیں لگی موٹا لفافہ دے دے تے وہ بھی غوث کامل بن جاندا ہے۔ لیکن بغیر مطلب دے، بغیر غرض دے، صرف رب دا بندہ سمجھ کے اودی اچھائیاں بیان کرنا، اودی خوبیاں بیان کرنا، یہ بڑے مشکل ہے۔ اور جیڑا کسے دی خوبی بیان کرن دا جذبہ رکھدا ہوئے نا، پتہ چل جاندا ہے اودے دل وچ رب نے کھوٹ نہیں رکھیا۔
ਉਹਦੇ ਦਿਲ ਵਿੱਚ ਰੱਬ ਨੇ ਹਸਦ ਨਹੀਂ ਰੱਖਿਆ तो 40 दिन जो कशफ दे नाल देखिया सी फरमाया मोइनुद्दीन अपने अंदर दी सफाई इन्हां लफ्जां नाल दस रहा है गंज बख्शे फैज़ आलम मजहरे नूरे खुदा ना के सारा पीर कामिल कामिलारा रहनुमा। तो हजरत ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी दा उर्स भी है, फिर इमाम शाफी दा उर्स भी इसे महीने च मनाया जाता है। हजरत मौला अली दी विलादत भी इसी मुकद्दस महीने दे अंदर है। और जांदियां जांदियां हजरत अली दी अजमत विच एक बात अर्ज कर दें ताकि मजमून क्योंकि मेरा जो है वो तो मैंने अर्ज करना ही करना है, लेकिन आले सुन्नत ते अल्लाह दा यही तो करम है कि जिस दी भी गल करनी होवे ना अगर निस्बत हुजूर दी है तो साडे मट्ठे ते कदी पसीना आए ही नहीं, असी खुले दिल नाल बात करते हाँ। तो कौन अली अल मुर्तजा, किसी आशिक ने बड़े मजे की बात की है, वो कहते ने इल्मो हिकमत के तारे हमारे अली, इल्मो हिकमत के तारे हमारे अली, बेकसों के सहारे हमारे अली, इल्मो हिकमत के तारे हमारे अली, बेकसों के सहारे हमारे अली, जिनके दीदार की आप मांगे दुआ मुस्तफा को प्यारे हमारे अली, मुस्तफा को प्यारे हमारे अली, उनकी आमद पे महशर में देंगे सदा औलिया मिलके सारे हमारे अली, कुफर कांपे जो उतरे वो मैदान में, कुफर कांपे जो उतरे वो मैदान में, नारा रिजवान मारे हमारे अली, बाबे जन्नत खुला समझो उसके लिए, जिसको कर दें इशारे हमारे अली, हशर में जब वो सैयद नजर आएंगे हम लगाएंगे नारे हमारे अली। और कुछ लोग ने कि जो कहते ने प्यार तो है मगर जिक्र नहीं कर सकते, प्यार तो है आले बैत नाल मगर जिक्र करना थोड़ा जिहा मुश्किल है। तो किसी शायर ने बड़े मजे की बात की है, वो कहता है दिल में है गर तो लब पे भी इकरार चाहिए, इकरारुम बिल लिसाने व तस्दीकुम बिल कल्ब, अगर दिल में है तो जुबान पे क्यों नहीं आ रहा, दिल में है गर तो लब पे भी इकरार चाहिए, हैदर की चाहतों का भी इजहार चाहिए। कलाम लंबा है, बस एक शेर इस कलाम का सुनो, कमाल कर देती है शायर ने। कहता है जोड़ी बनी है हैदर ज़हरा की इसलिए, जोड़ी बनी है हैदर ज़हरा की इसलिए, गुलहाए खुल्द को भी तो गुलजार चाहिए। तो हजरत मौला अली मुश्किल कुशा आप दा यौम विलादत है 13 रजब नू, 15 रजब नू हजरत सैयदना इमाम जाफर सादक रहमतुल्लाह ताला अलैह आप दा उर्स है। क्योंकि साढ़े हाँ बहुत सारिया चीज़ां अपनी मर्जी नाल बयान नहीं कीतियां जांदियां या बाज दफा तवज्जो नहीं रहिंदी, तो जो चीज असी बयान न करिए तो गैर दूसरे उस तो फायदा उठाते हैं। जदों साढ़े हाँ 15 रजब नू हजरत इमाम जाफर सादक, और याद रखो इमाम जाफर सादक दा दिन मनाना, आप दी नियाज देना
یہ ہر نقشبندی نو بھی کرنا چاہیے اور ہر سنی نو بھی کرنا چاہیے، کیونکہ سلسلہ نقشبندیہ وچ امام جعفر صادق اس شجرے وچ بھی شامل نے، شجرہ طریقت دے اندر امام جعفر صادق اس دے اندر بھی شامل نے، اور کیونکہ سادات وچ بھی آئمہ سادات وچ آپ دا شمار ہے، تو جدوں ساڈے ہاں نہ کیتا گیا، ساڈے بچیاں نو نہیں سی پتا کہ 15 رجب، تو ایک دوسرے طبقے نے اس نو کھچ کھچ کے 22 رجب تے لے گئے۔ او دی وجہ یہ سی کہ 22 رجب نو انہاں دا ذکر کر کے ایک اور ذکر نو روکیا جائے، کیونکہ 22 رجب عرس ہے حضرت سیدنا امیر معاویہ کا رضی اللہ تعالیٰ عنہ، حضور دے صحابی نے۔ تو حضرات گرامی، امام جعفر صادق رحمت اللہ تعالی علیہ آپ دا عرس ہے، اور ضرور آئمہ اہل بیت اپنے علماء کو لو پوچھو، علماء دے قریب رہو تاکہ انہاں ہستیاں دے ایام منائے جان، انہاں دی جو اصل تاریخ ہے یا اہل سنت دی کتب دے اندر جو تاریخاں لکھیاں نے انہاں دے مطابق منائے جان، ورنہ کچھ عرصے تو 20 جمادی الثانی نو سیدہ فاطمہ دا یوم ولادت منانا شروع کر دیتا گیا تاکہ 22 جمادی الثانی دا جو اصل دن ہے اس نو روکیا جائے۔ تو اہل سنت اپنے اپنے علماء دے، اسی کیونکہ دور ہو چکے ہاں اور ساڈا دینی کتب دا مطالعہ بھی کم ہو گیا، قرآن کولو بھی دور، فیس بک، نیٹ، ٹی وی، انہاں چیزاں نے ساڈی نسل تباہ کر دیتی ہے، اور تانوں اندازہ ہی نہیں کہ کفر تانوں کس طرح تباہ کردا ہے، تہاڈیاں نسلاں کس طرح تباہ کردا ہے۔ کفر دی پلانگ یہ ہے کہ سب تو پہلے کسی چیز نو کہانی دے اندر لے کے آندا ہے، جدوں دیکھدا ہے کہ اس کہانی نو پسند کیتا جا رہا ہے تو پھر اس دے کارٹون بندے نے، جدوں دیکھدا ہے کہ اس کارٹون نو بھی پسند کیتا جا رہا ہے تو پھر اس کارٹون دے اندر جو لباس ہوندا ہے کفر او مارکیٹ وچ لے کے آندا ہے۔ اس لباس تو بعد جدوں او لباس بھی مسلماناں دے گھراں وچ پہنچ جاندا ہے تو پھر اس کارٹون اور لباس تو بعد چوتھے نمبر تے اس نو ایک فلم دا روپ دے دیتا جاندا ہے۔ ہن تو ایک اور اس سے اگلا سٹیپ چلایا گیا ہے کہ اسی کہانی نو گیم دی صورت وچ لے آیا جا رہا ہے تاکہ مسلماناں دے بچے بچیاں اس نو گیم دے طور پہ استعمال کرن۔ مثال دے طور پہ ایک باربی دی کہانی سٹوری لکھی گئی، اس دے فراق دیاں باتاں کیتیاں گئیاں، جدوں سٹوری مشہور ہو گئی تو پھر اس نو کارٹون بنایا گیا، اس کارٹون وچ باربی دا لباس دکھایا گیا، فراق دکھائے گئے، تو ساڈے مسلماناں دے گھراں دے اندر جدوں کارٹون پہنچے تو بچیاں نے دیکھیا کہ لباس تو کتنا پیارا ہے، پھر اس نے اپنے ماں باپ نو کیا کہ میں نے ایسا لباس پہننا ہے، کیونکہ کارٹون دی شکل وچ وہ چیز پھیل چکی سی تو کفر نے دکاناں تے اس دے لباس نو بھی بھیج دیتا۔ ہن بیٹی دی فرمائش سی، باپ نے خود دکھایا، وہ جا کے لباس خرید کے لے آیا۔ ہن باربی دے لباس دا جو حسن سی وہ اے سی کہ اس حسن وچ نہ قمیض دے بازو سن اور نہ سر تے دوپٹہ سی۔ ہن کفر نے ساڈی بچی نو کیا نہیں کہ تو دوپٹہ نہیں کرنا، کیا نہیں کہ تو سلیپ لیس لباس نہیں پہننا، لیکن پھر ایسا ہو گیا کہ جدوں باپ نے اسی کپڑے دے نال میچ کر کے دوپٹہ لے آندا تو بیٹی نے دوپٹہ پرے سٹ دیتا، باربی نے تو دوپٹہ نہیں سی کیتا، تو میں نے بھی نہیں کرنا۔ پھر کفر نے سنڈریلا دی سٹوری لے آندی، پھر سنڈریلا دے کارٹون بنے، پھر اس کارٹون وچ سب تو اہم چیز سی سینڈل، تو اس سینڈل نو پھر مارکیٹ وچ لے آندا گیا اور اس سینڈل نو مسلمان بچی نے پہنے آ، تو جدوں مسلمان بچی نے وہ سینڈل پہن کے چلی تو باویں جس مرضی کو پوچھ لو کہ سینڈل ہیل والی جدوں پا کے بچی چلے تو پھر اس دے جسم دے اعضاء کس طرح نظر آندے نے، اور پھر باربی دا لباس پہنے سی وہ سینڈل۔ سب تو بڑی بات خرابی دی اتھوں پیدا ہوئی
کہ کاش تو باربی دی سٹوری کاری نہ لے آندا، تو فاطمہ زہرا دی سیرت دی کتاب لے آندا، کاش تو سنڈریلا دے سینڈل دی کہانی نہ لے آندا، کاش تو عائشہ صدیقہ دے کردار دی کتاب لے کے آندا، تیری بیٹی پہلے دن ہی نظام زندگی اس فاطمہ دا پڑھ دی کہ جدا گزر ہوئے نہ تو شرم و حیا بھی ادب نال سر جھکا لیندے نے۔ تو ساڈا ایک نظام ایسا ہونا چاہیے سی، لیکن دیکھ لو کہ اسی شریعت کو دور ہو گئے۔ اس وقت پریشانی دے وقت اسی اپنے اللہ دی بارگاہ وچ چکدے بھی نہیں۔ میں جو بات عرض کر رہے ہیں اس نو سمجھن دی کوشش کرو۔ سانو پریشانی آ جائے نا تو اسی اپنے اللہ دی بارگاہ وچ فریاد کرنا بھی چھوڑ گئے ہیں، اور اگر دعا منگیے بھی تو ایک نا امیدی پتہ نہیں ہوئے گا کہ نہیں ہوئے گا، پتہ نہیں قبول ہوئے گی کہ نہیں ہوئے گی۔ اس طرح کی وہ ویسے بھی قبول نہیں کرتا، ایک یقین ہونا چاہیے۔ اور کتنے لوگ نے جو پریشانی دے وقت حضور غوث اعظم شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی آپ فرماندے نے کہ لوگاں دی حالت ایسی ہو گئی ہے کہ جدوں کوئی مشکل بن جائے تو سب تو پہلے وہ کوشش کرتے ہیں جو میری جیب وچ پیسہ پہ ہے نا میں اس پیسے نال پریشانی دور کراں، جو بینک وچ ہے جو اپنے کول محفوظ کیتا ہے وہ پیسہ لگاواں، اور جدوں پیسے نال معاملات حل نہ ہون تو پھر کوشش کرتا ہے کہ میرے جو تعلقات نے ایم پی اے نال ایم اے نال بڑے بڑے جو امیر لوگ نے بڑے بڑے جو وزارت دیاں کرسیاں تے بیٹھے نے میں اپنے تعلقات استعمال کراں، تو پھر بندہ ہاتھ پیر ماردا ہے، ادھر جاندا ہے ادھر جاندا ہے۔ تو حضور غوث اعظم فرماندے نے کہ بعض دفعہ نہ پیسے نال مسئلہ حل ہوندا ہے تے نہ وزیر اعظم اور بادشاہ دے نال تعلق ہوئے تے مسئلہ حل ہوندا ہے، مگر غوث اعظم فرماندے نے لوگو جیڑا مسئلہ پیسہ حل نہ کر سکے، جو مسئلہ بادشاہ تے وزیر حل نہ کر سکن، وہ تہجد دے مصلے تے حل ہو جاندا ہے۔ وہ مسئلہ تہجد دے مصلے تے حل ہو جاندا ہے، اتھے پیسہ لان دی بھی لوڑ نہیں، اتھے کوئی سفارشی لیان دی بھی لوڑ نہیں، بس تو خلوص نال سر جھکا دے، چکیں گا بعد وچ او کرم پہلے فرما دے وے گا۔ اپنے رب دے نال اپنا تعلق مضبوط کر، اپنا رب دا بن جا، اور رب دا بنن واسطے پھر اپنیاں مرضیاں نہیں چلدیاں، اے مالک تیرا بننا ہے تو دس کیسے ہو جائیے؟ فرمایا جیسا میرا محمد ہے ایسے ہو جاؤ، یار دے رنگ وچ رنگے جاؤ۔ وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، جو یار دے وے انہوں لے لو، جس تو منع کر دے وے اس تو رک جاؤ، تہاڈی زندگی محبوب دی مرضی دے مطابق ہو جاوے۔ ہاتھ تسی چکے ہو تو رستے میں عطا کر دیاں گا، مشکلاں میں حل کر دیاں گا، لیکن شرط یہ ہے کہ محبوب دے بن جاؤ۔ لیکن اسی مسلے کدی بچھائے؟ سانو کوئی مشکل آ بھی جاوے نا، بچے دا رشتہ نہیں ہو رہا، بیٹی دا رشتہ نہیں ہو رہا، کاروبار نہیں پیا چلدا، نوکری نہیں پی ملدی، تو پتا جی سانو کئی سنگی کہندے نے وہ منت منو جی، منت مننا جائز ہے، انکار نہیں، لیکن کوئی اور طریقہ بھی تے ہے نا۔ صوفیاء فرماندے نے ایک ہوندی ہے منت تے ایک منت، منت منت ہن لکھن وچ ایک طرح نے میم نون تے، میم تے زبر ہوئے منت اور میم تھلے زیر ہوئے تو منت، میم نون تے زبر ہوئے میم تے منت زیر ہوئے تو منت۔ ہن ایک اللہ والے نے کمال انداز نال بات دسی، وہ کہندا ہے لکھاں منتاں منیاں پر لا حاصل، ایک منت کیتی من یار گیا۔ لکھاں منتاں منیاں پر لا حاصل، ایک منت کیتی من یار گیا، ایک مسئلہ زیر زبرداسی جیڑا سمجھ گیا لنگ پار گیا۔ تو اپنے اللہ دے بن جاؤ۔ دیکھو قرآن کریم وچ اللہ تعالیٰ ارشاد فرماتا ہے، اللہ تعالیٰ فرماتا ہے یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اے انسان کس چیز نے تینوں کریم رب کو دور کر دیتا۔ اج اسی دور ساڈی ہدایت واسطے قرآن عطا کیتا گیا سی، لیکن اسی قرآن پڑھن واسطے تیار نہیں۔
ساری رہنمائی واسطے حضور نے اپنے فرامین عطا فرمائے، لیکن اج کتنے گھراں وچ حدیث دیاں کتاباں پئیاں نے؟ کتنے ماں باپ نے جو اپنی اولاد نو کول بٹھا کے چلو روزانہ تو نہیں دوسرے دن ہی حضور دی کوئی حدیث سنا دیں؟ کتنے لوگ نے کہ جو مسلمان ہیں نے لیکن اگر پوچھو کسی حدیث دے بارے تو شاید انہاں نو ایک حدیث بھی نہ آندی ہوگی۔ میں عربی عبارت دی بات نہیں کر رہا، ترجمہ بھی نہیں آندا ہوگا۔ کتنے لوگ نے کہ جنہاں نو نماز دا ترجمہ بھی نہیں پتا، یعنی دین کو لو اتنے دور ہو گئے، اپنے اللہ اور اپنے رسول دے فرامین کو لو اتنے دور ہو گئے۔ ایک جگہ تے میں نے نماز دے متعلق گفتگو شروع کی تھی اور میں نے کیا کہ نماز دی کچھ شرطاں نے، نماز پڑھن تو پہلے کچھ شرائط نے، وہ پوریاں ہون تو پھر نماز ہوندی ہے۔ تو کئی لوگ ایسے سن، کیونکہ میں جدو ممبر تے بیٹھنا میں ایک ایک دا چہرہ دیکھ رہا ہوں، تے او انہاں دے منہ اس انداز دے ہو گئے، وہ ایک دوسرے نو نہ دیکھ کے تو اکھاں نال سوال کر رہے سن، بھائی گل تے اساں پہلی باری سنی ہے، کوئی نماز دیاں بھی شرطاں ہوندیاں نے؟ لوگاں نو وضو دے فرائض تک دا نہیں پتا، کیونکہ دین کو لو دوری ہے، قرآن کو لو دوری ہے۔ اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے، اے بندے کیا آج یہ وقت نہیں آیا کہ تو میرے کو لو ڈر کے میری یاد واسطے تیار ہو جا؟ اج یہ وقت ہی نہیں آیا ساڈے تیار، اسی اپنے رب کو لو دور ہی بڑے ہو گئے ہیں۔ دیکھ لو جو ساری زندگی دے معاملات چل رہے ہیں، یہ زمانہ تو اتنا رب کو لو دور ہو گیا ہے کہ سچ پوچھو ہن تو رب دے ذکر کرن دے طریقے بھی بھول گئے ہیں۔ ہن تو اللہ دا نام لئیے تو ہن لطف ہی نہیں آ رہا۔ کچھ لوگ ایسے سن جنہاں نو چین ہی نہیں سی آندا اس وقت تک جب تک اس دا ذکر نہیں سن کر لیندے۔ اللہ اللہ کرتے کرتے ہوں نظر آیا مجھے، اور ہوں میں جب میں گم ہوا پھر تو نظر آیا مجھے۔ وہ لوگ کہ جنہاں نو اپنے رب نال پیار۔ حضرات گرامی، سانو دسیا گیا کہ تساں نے اوہی کرنا ہے جو محبوب تواڈے واسطے پسند کرے۔ تو جو اج اسی کر رہے ہیں، علامہ ندیم صاحب پہلے تانوں دس رہے سن نا کہ اسی ہر ایک نو راضی کر لینے ہیں، لیکن اپنی شادیاں تے رب رسول نو ہی ناراض کر دینے ہیں۔ عجیب جہا مزاج ہے۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ ایک صحابی بیٹھے نے، غربت بھی بلا دی ہے، رنگ بھی کالا ہے تے نین نقش بھی نہ صحیح نہیں۔ بعض بندے دا رنگ کالا ہوندا ہے لیکن نقش وال ہوندے نے، انہاں نو نقش دا نقشے دا حسن اللہ نے بڑا دیتا ہوندا ہے، تے بعض انہاں دا رنگ بھی کالا، نک بھی موٹا، ہونٹ بھی موٹے، تے غربت بھی بلا دی۔ امام الانبیاء دی بارگاہ بیٹھے سن، نام سی جلیبیب، حضرت جلیبیب آقا کریم دے غلام نے۔ حضور نے فرمایا جلیبیب شادی کیتی ہے؟ عرض کیتی یا رسول اللہ مینوں کوئی رشتہ ہی نہیں دیندا، غربت بھی بہت ہے، اور یا رسول اللہ میرے کول جو شکل و صورت ہے وہ بھی تواڈے سامنے ہے، تو مینوں کوئی رشتہ دینا پسند ہی نہیں کرتا۔ امام الانبیاء نے فرمایا اگر تیری شادی واسطے رشتہ مل جائے تو شادی کریں گا؟ عرض کیتی آقا کر تو لواں گا پر رشتہ میں نے کسے بھی نہیں دینا۔ حضور نے فرمایا جلیبیب ایسا کر کے فلاں میرے صحابی دے گھر چلا جا اور جا کے اس نو میرا پیغام دے اور دس دے کہ نبی پاک نے تیری بیٹی دا رشتہ جلیبیب نو دے دیتا ہے۔ جلیبیب نے بات سنی تو جلدی نال حضور دے ہاتھ چومے اٹھے، جتیاں پائیاں اور چلے گئے۔ انہاں دے گھر دروازے تے دستک دتی، وہ باہر نکلے تو جلیبیب کھڑے سن، تو کہندے نے جلیبیب خیریت؟ حضور نے تے مینوں نہیں بلایا، کیونکہ پتہ سی حضور دے کول زیادہ رہندے نے۔
آپ نے کیا حضور نے بلایا نہیں لیکن ایک پیغام بھیجے ہے. انہوں نے کیا دسو حضور نے کی پیغام دیتا ہے؟ تو کیا کہ حضور فرماندے نے کہ حضور نے تیری بیٹی دا رشتہ جلیبیب یعنی مینوں دے دیتا ہے. ایک لمحے واسطے نہ انہاں دے دل و دماغ وچ یہ بات آئی. حضور دا حکم سر اکھاں تے، پر بیٹی کی کہے گی با کدے پلے پائے؟ نہ اپنا ذاتی گھر، نہ شکل اچھی، نہ دولت، کچھ بھی نہیں. تو کیا کہ جلیبیب تسی جاؤ اور میں حضور دی بارگاہ وچ خود آنا ہے. خیال سی کہ میں جا کے ایک باری عرض تو کرا، آقا ذرا فیصلے تے نظر ثانی کر لو، کیونکہ بیٹی بڑی خوبصورت سی، انہاں دی شکل صورت اچھی، گھر دے اندر دولت بھی سی. اندر گئے تو بیوی نے پوچھیا کون سی؟ تو کہنے لگے کہ جلیبیب ایک حضور دے غلام نے، غریب صحابی نے آئے سن، اور انہوں نے مینوں نبی پاک دا پیغام سنایا ہے کہ حضور نے میری بیٹی دا رشتہ جلیبیب نو دے دیتا ہے. تو بیوی کہندی ہے ہن کی کرو گے؟ کہنے لگے کہ بیٹی ایک ہی آکھے گی مینوں کہ ماں باپ نے کدے نال شادی کر دیتی. میں ایک دفعہ صرف حضور دی بارگاہ بھی جا کے عرض کراں کہ فیصلے تے اگر نظر ثانی ہو جائے تو، اگر نظر ثانی نہیں تو نوکر کی تو نخرہ کی. بیٹی دوسرے کمرے چ بیٹھی سی، ماں باپ دی یہ گفتگو سنی. وہ جدوں گھروں نکلن لگے تو بیٹی نے آواز دیتی ابو جی گل تو سنو. رک گئے، بیٹا کی گل ہے؟ تو کیا لکھ واری حضور دی بارگاہ وچ جاویو پر اس کم واسطے نہیں جانا، نظر ثانی کران نہیں جانا. اے بیٹی تو ساڈی گل سن لئیے؟ جی ابا جی سن لئیے، اسی وجہ تو کہہ رہی ہاں کہ جو حضور نے فیصلہ کر دیتا ہے وہ ٹھیک ہے. باپ نے کیا بیٹا تو میرا مان رکھ لیا ہے، حضور دی بارگاہ وچ مینوں شرمندہ ہون تو بچا لیا ہے، پر میں پوچھ سکدا ہے کہ تو کس وجہ تو یہ فیصلہ قبول کیتا ہے؟ رنگ دا کالا ہے، غربت بلا دیے. حضرت مولانا ابو نور محمد بشیر نے نا رحمت اللہ علیہ کمال انداز نال اس واقعہ نو بیان کیتا. فرماندے نے بیٹی کہن لگی ابا جی لکھ واری جاویو پر اس بات واسطے نہیں جانا. غور کر ابا تو اس کے رنگ کالے کو نہ دیکھ، غور کر ابا تو اس کے رنگ کالے کو نہ دیکھ. میں یہ کہتی ہوں کہ اس کے بھیجنے والے کو دیکھ. میں نے مانا رنگ کالا حسن میں بھی ماند ہے، پر بھیجنے والا تو اس کا 14ویں کا چاند ہے. بھیجنے والا تو اس کا 14ویں کا چاند ہے. تیری لڑکی اس کے کالے رنگ پر مسرور ہے، اور کملی والے مصطفیٰ کی مرضی مجھے منظور ہے. حضور دے غلام نو ایسا ہونا چاہیے، آقا کریم دے نال تعلق ایسا ہونا چاہیے، کچھ بھی ہو جاوے لیکن حضور ناراض نہیں ہونے چاہیے. اسی اپنی ہر خوشی تے خدا رسول ناراض کر دیندے ہیں. سانو نا اپنے دل دی تمنا پوری کرن واسطے بعض دفعہ اسی لوگاں نو بھی دکھی کر دیندے ہیں، خدا رسول نو بھی دکھی کر دیندے ہیں. استاد مدرسہ دے اندر پڑھاندے سن، اور عصر دی نماز تو بعد نا اساتذہ دا ایک طریقہ سی کہ تھوڑی دیر عصر اور مغرب دے درمیان ذرا باہر جاندے سن، تھوڑی واک ہو جاندی سی، اور کسی نہ کسی طالب علم نو نال لے کے جاندے سن، رستے چ دے کولو سبق بھی سن لیندے سن. تو پرانا دور ہے، استاد صاحب ایک طالب علم نو لے کے نکلے
فصلاں تیار سن اور رستے چ بننا سی پکڈنڈی اودے تے چلدے جا رہے سن. ایک جگہ تے نا ایک کسان دے جتیاں باہر بننے تے پیاں سن. وہ خود کیونکہ اندر پانی لگا سی اور فصلاں وچ جا کے نہ کچھ دیکھ لیا سی معاملات. تو شاگرد کہندا ہے استاد جی اگر تسی اجازت دیو تو میں تھوڑی جی دل لگی نہ کر لواں. تو فرمایا بیٹا تو کی دل لگی کریں گا؟ استاد جی یہ جتیاں پیاں نے کسے دیاں تے کوئی اندر کم پیا کردا ہے, تھوڑی دیر یہ جتیاں چھپا نہ دئیے, اسی چھپ جاواں گے کسی جگہ تے لے کے جتیاں, وہ نکلے گا ذرا ویکھے گا تنگ ہوے گا, دل تھوڑا جہا مزے چ آ جائے گا, تھوڑا جہا لطف آئے گا. کسی نو نہ تنگ کر کے بندہ کدی کدی نہ وہ کہندا ہے کہ میں بڑا کام پیا کرنا. ہن استاداں دے سمجھان دے طریقے دیکھو. فرمایا بیٹا تو لطف ہی لینا ہے نا, تیری جیب وچ پیسے ہیں؟ حضور ایک درم میری جیب وچ ہے. آپ نے اپنی جیب وچوں ایک درم نکالیا تو فرمایا پتر ایک درم ایک جتی چ پا دے تے دوجا درم دوجی جتی چ پا دے تے چل ذرا چھپ کے بہ کے ویدے ہاں, دل لگی انج کر لیندے ہیں. وہ ایک پاسے چھپ کے بیٹھ گئے. کچھ دیر گزری, بندہ اندروں نکلیا, اس کپڑے نال اپنے پیر صاف کیتے. پھر غریب بندے کول جتی ایک سی تو جی اندر لے کے جاندا تے اونجی خراب ہو جاندی. انہیں جتی وچ جدوں ایک پیر پایا نا تو درم اندر موجود سی. انہوں پیر دے نال کوئی محسوس ہویا, جلدی نال پیر انہیں نکالیا, جتی اٹھا کے چھنڈی تو وچوں درم نکلیا. دوجی جتی وچ پیر پایا, او دے وچ کوئی چیز, او بھی چھنڈی تو وچ درم نکلیا. تے دو درم جدوں ملے تے انہیں چک لے. آسمان ول ویکھ کے کہندا ہے کریم مالک میں کس زبان نال تیرا شکریہ ادا کراں. ایک تو ہے جنوں پتہ ہے کہ 2 دن ہو گئے نے گھر وچ کوئی شے پکی نہیں. ایک تو ہے جنوں پتہ ہے کہ میرے گھر چولہے چگ نہیں جلی. مالک تو ایک نہیں تو 2 درم دے کے تو میرے گھر چولہا جلان دا اہتمام کر دیتا ہے. تو اپنے کسی بندے دے ذریعے میرے بچیاں نو خوشی پہنچان دا اہتمام کر دیتا ہے. اے اللہ میں تیری بارگاہ شکریہ ادا کردا ہے اور دعا کردا ہے اس بندے نو اجر ضرور دیویں جنہیں تیری مرضی نال میرے واسطے نہ اے چولہا جلان دا انتظام کر دیتا ہے. انہیں درم جیب وچ پائے اور گھر وال ٹر پیا اور بار بار نہ سر چک کے آسمان وال ویکھے ربا تیرا شکر ہے, ربا تیرا شکر ہے. وہ تے چلا گیا. ہن استاد شاگرد وال ویکھ کے رو رہے نے, شاگرد استاد وال دیکھ کے رو رہا ہے. تے استاداں شاگرد نو سینے لا کے کیا پتر ہن دس. وہ جتی تلاش کردا, روندا, پریشان ہوندا, جدے گھر چولہے چ اگ ہی نہیں سی جلی. تینوں زیادہ مزہ آنا سی یا ہن زیادہ مزہ آیا ہے؟ کسے دے بھوکے بچے جدوں کھا کے تینوں دعا دین گے تے رب کتنا تیرے تے کرم کر دے گا. کسے دے گھر چولہے چ اگ جلے گی تے رب تیرے تے کتنا کرم کر دے گا. تو میرے بھائیو اسی اس مزاج دے بندے رہے ہی نہیں. اسی لوگاں نو نا ساڈا تے ہن زمانہ ہی ایسا آ گیا ہے, رجے نو تک کو نہیں سکدا تے بھوکے نو دے کو نہیں سکدا. ہن ایتھے بھوکا ہونا بھی جرم ہو گیا ہے تے رجیا ہونا بھی جرم ہو گیا ہے, کیونکہ رجے نو تک کو نہیں سکدا اور بھوکے نو دے کو نہیں سکدا. تو اساں نے نبی پاک دی تعلیم تے عمل کرنا ہے, پھر قرآن نال اپنا تعلق استوار کرنا ہے. حضرت امام لیث بن سعد مصر دے بہت بڑے امام نے. آپ شہد دا کاروبار کرتے سن, امام بھی نے, کاروباری بھی بہت بڑے سن, شہد دا کاروبار کرتے سن. ایک دن صبح صبح آپ دے دروازے تے دستک ہوئی. وہی آپ دا سٹور سی جتھے شہد رکھتے سن, نال ہی دکان سی. تو غلام نے دروازہ کھولیا تو ایک غریب خاتون, جی میں امام صاحب نو ملنا ہے. امام صاحب کول آئی, کہندی ہے حضور میں بیوہ عورت ہاں, اے آپ دے ہمسائے چ رہنی ہاں, غربت بھی بلا دیے, میں اللہ دی رضا تے راضی ہاں, پر اج نہ میرا پتر ضد کر بیٹھا با روٹی شہد نال کھانی ہے. تے حضور تسی شہد دا کاروبار کردے ہو, اگر ایک چمچ صرف شہد مینوں دے دیو نا تو میرا پتر ول جائے گا. پیسے میرے کول کوئی نہیں, صرف ایک چمچ شہد دے دیو, جے چونج بھر لوے کوئی چڑی نمانی, کدوں کٹدا ہے دریاواں دا پانی.
ਤੁਹਾਡੇ ਸ਼ਹਿਦ ਦਾ ਕਾਰੋਬਾਰ ਹੈ, ਜੇ ਇੱਕ ਚਮਚ ਦੇ ਦਿਓਗੇ ਤੇ ਤੁਹਾਡਾ ਨੁਕਸਾਨ ਨਹੀਂ ਹੋਵੇਗਾ। امام لیس بن سعد دی اکھاں نم ہو گئیاں تو غلام نو فرمایا پتر اے جڑا مٹکا پیا نا شہد دا بھریا اے چھڑیا بی بی دے گھر۔ اس دور وچ جنہاں مٹکیاں وچ شہد محفوظ کیتا جاندا سی نا او ایک مٹکے وچ 1.25 من شہد آندا سی، تو فرمایا 1.25 من شہد بی بی دے گھر چھڑیا۔ بی بی نے تے چولی اڈ لئی اور دعاواں دین لگ پئیاں وستے رہو غریب دا گھر تساں شہد نال بھر دتا ہے۔ جدوں غلام چھڑ آیا تو آ کے کہندا ہے حضور کمال کر دیو، وہ چمچ پہ منگدی سی تسی ایک پلیٹ دے دیندے، ایک بوتل بھر کے دے دیندے، کلو دے دیندے، 1.25 من پورا مٹکا کیوں کلیا جے؟ تو حضرت لیس بن سعد روئے اور رو کے فرمایا پتر گل لے وے انہیں اپنی حیثیت نال منگیا سی، میں اپنی حیثیت نال دیتا ہے۔ وہ غریب سی، اودے کول نہ کلو خریدن جوگے پیسے نہیں سن، اور میرے کول تے شہد دا ڈھیر لگا ہویا ہے، مٹکے دیکھے نہیں کتنے بھرے نے، ایک مٹکا چلا گیا تو خیر ہے کوئی نہیں، باقی مٹکے اللہ برکت دے گا۔ اس نے اپنی حیثیت نال منگیا ہے، میں اپنی حیثیت نال دیتا ہے۔ صوفیاء فرماندے نے او بندیا تو مسلح بچھا کے اپنی حیثیت نال منگتے صحیح، وہ اپنی شان دے مطابق عطا کر دے گا۔ تو منگتے صحیح کماری او دے کولو، تو دی بارگاہ بھی چکتے صحیح کماری۔ تو ایک دور سی کہ نفرتاں نہیں سن، دلاں وچ بڑی محبت ہوندی سی۔ ایک دور ایسا سی کہ علاقے دے دوجے کونے تے کسی دوسرے فیملی اور خاندان دا کوئی بندہ مر جاندا سی نا تو پتہ چلدا سی پورے گراہ والیاں دا کوئی مر گیا۔ ہن تو نفرتاں نے بالکل دل بند کر کے رکھ دیتے نے، ہن تے عجیب یہ مزاج بن گئے نے، ہن تے عجیب جیاں صورتاں ہو گئیاں نے، ہن تے لوگ انتظار وچ رہندے نے فلانے دے مرن دی خبر کدوں آوے گی۔ اللہ اکبر کبیرہ۔ تو میرے بھائیو آؤ اپنی زندگی دا ہر معاملہ او خوشی ہووے یا غمی ہووے، اسی خوشی وچ بھی اپنے رب رسول نو راضی کرنا ہے، اسی غم وچ بھی اپنے رب رسول نو راضی کرنا ہے۔ لیکن اسی اج سارے معاملات بگاڑ دیتے۔ میں پھر انہاں گھر والیاں نو دولہاں نو میں خراج عقیدت پیش کراں گا کہ جنہاں نے اپنی خوشی اپنے رسول دے نام لگائی، میلاد دی محفل سجائی، پیغام دین پہنچایا۔ اللہ تہاڈی اکھاں تو نکلے آنسو قبول کرے۔ اللہ سانو زندگی ختم ہون تو پہلے سینے حرم وچ طواف اور حضور دے روزے دے سامنے کھڑے ہو کے سلام پڑھن دی توفیق عطا فرمائے۔ وعلى آلہ وصحبہ وبارک وسلم۔